میں اوہناں نوں ملن دا دل کردا یاراں نوں؟ اوہ یاراں نوں ملن دا دل تے کردا ہن۔ انڈیا ٹر گئے نیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ آہو، کی حال جے؟ ٹھیک ٹھاک او؟ کن چ نہیں سندا، فیر میں کی کراں؟ اودن ایہہ خراب ہو گیا کیمرہ، ایہدے چ اک کارڈ پیندا، اوہ ہو گیا خراب۔ اچھا۔ ایس واسطے دوبارہ فیر اج تہاڈے کول آؤنا پیا۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ جتھے اسیں پنڈ چ بیٹھے، ایہدا ناں کی اے؟ احمد دین۔ تہاڈا ناں احمد دین اے۔ ہاں۔ جیہڑے پنڈ چ بیٹھے، ایہدا ناں کی اے؟ اموکے۔ اموکے۔ ہاں۔ ایہدے نال نال کیہڑے پنڈ جے؟ ہاں۔ ایہدے نال نال کیہڑے پنڈ جے؟ نال ایتھوں گن لو جی، اک جے ایتھے اپنا ہردے، تے ہردیاں دے نال نیں چاچوکے، چاچوکے نال گوپے راں، اگے مرزا ورکاں، اگے مکتا، اگے چک بولی، چک بولی تے مزار ذرا پراں موکھڑا، ہاں، تے سمسا۔ ہاں۔ تحصیل وی شیخوپورہ تے ضلع وی شیخوپورہ۔ تہاڈا ناں احمد دین اے؟ ہاں۔ تہاڈی ولدیت کی اے؟ والد دا ناں، باپو دا نام کی اے؟ اللہ دین۔ اللہ دین۔ ہاں۔ اپنی برادری کیہڑی اے؟ گھمیار۔ گھمیار۔ ہاں۔ اچھا، تہاڈے ہن کجھ سردار ویر نیں، اموکیاں توں گئے نیں تے اوہ تہانوں یاد بڑا کردے پئے نیں۔ سکھ؟ آہو۔ اوہ کی آہندے نیں؟ آہو، تہانوں سنا دینے آں۔ اپنا ناں سرندر سنگھ اے، باپ دا ناں فوجا سنگھ، دادے دا ناں کرم سنگھ۔ اپنی جات ورک اے؟ ورک جات اے۔ اچھا، تے باپا جی، آپاں ایس ٹائم کیہڑے پنڈ چ بیٹھے آں؟ اسیں دسین پنڈ چ بیٹھے آں۔ چڑھدے پاسے تے اوہ پنڈ اے، پہاڑ پاسے وے ساکھرا۔ ہاں جی۔ تے اودھروں لہندے وے کول، اپنے ضلع کینتھل، تحصیل پونڈری۔ ہن ایہہ پاکستان کنے سال دا جدوں؟ 10، 11 سال دا۔ ٹھیک، ٹھیک۔ پاکستان کیہڑا پنڈ سی اپنا؟ پنڈ اموکی پنڈ سی۔ اموکے۔ ہاں، تے شیخوپورے ضلعے توں، ہاں، ایہہ سدھا دکھن سی پہاڑ پاسے، 6 کوہ اودوں آندے سن۔ اچھا جی۔ سمسا ٹھڈا پنڈ سی۔ پاسے مدار تے مرزا۔ مرزا۔ تیرا راج پنڈ آؤندا سی، تھابل آؤندا سی۔ تھابل۔ تے آہ چڑھدے پاسے سی ایہہ اپنا ہردئے۔ اچھا۔ ایہہ پنڈ ساریاں نوں میں آپ پھریا میں۔ اپنا اوتھے گھر کچے سن، پکے سن؟ نہیں جی، پکے گھر سن۔ اچھا۔ پیلی اپنے کول 8 مربعے سی، 3 مربعے تے سی، 2۔ ایہہ سردار جے تہاڈے پنڈ دا؟ لکھائی تے اوہدے آئی نہیں ایدھر۔ تے ست بھرا ساں اسیں۔ اچھا، اچھا۔ اک جیہڑا سی دادا کرم سنگھ، ایہدے دو پتر سن، فوجا سنگھ تے کپور سنگھ۔ تے جیہڑا سی نا فوجا سنگھ، ایہدے ست پتر سن، وڈا پرتاپ سنگھ، اچھا، اچھا۔ چھوٹا موہر سنگھ، بانکا سنگھ، سرندر سنگھ، رتن سنگھ، رتن سنگھ۔ تے رتن سنگھ تے سورج سنگھ ماسٹر۔ ٹھیک اے، اپنے پنڈ وچ گردوارہ سی؟ گردوارے دو سن۔ ٹھیک، تے اک دکھن پاسے سی، اک پہاڑ پاسے۔ پکے گردوارے تے دکھن پاسے مسیت سی۔ دکھن پاسے۔ ساڈے گھر دے کول ای سی۔ ٹھیک، ٹھیک۔ کچی سی، پکی؟ پکی۔ لہندے ٹھاکر دوارا سی تے اودھروں لہندے، ایہہ لہندے سن بابے سیوا داس دیاں ترے، ایہہ سن یادگاراں بنیاں، چھوٹے چھوٹی جگہ بنیاں سن۔ اپنے پنڈ چ جاں تے رہندے سن ورک، جنے زمیندار سن ورک سن۔ اک مسلمان رمضان سی تے اک لوہار اوتھے نبی بخش گھریں سن۔ اوہناں دے نال گھر دے منگل سنگھ دا گھر تے سردا سنگھ دا سی۔ سردا۔ اوہناں گل کیتی نا، ساڈے بھتریے نیں۔ ہاں جی۔ اوہناں آکھیا بئی کیہنوں جاندے او؟ اساں آکھیا بئی اک ایہہ چودھر سی کرم سنگھ دی تے، اچھا، گنڈا سنگھ لمبردار سی۔ ٹھیک، تے جیہڑا سی نا میرا دادا ایہہ کالیا سی۔ آہ جیہڑے چوکیدار مسلمان سی۔ اچھا، زمیندار جیہڑے ہو گئے۔ اوہ مولو اوہدا ناں سی۔ مولو، اچھا۔ اوہ مراثی سن۔ مراثی سن۔ چڑھدے پاسے سی سکول۔ اچھا، سکول وی ہے سی؟ ہاں، سکول سی اٹھویں دا۔ جدوں نکلے آں نا، ہاں جی، مریدکی۔ مریدکی جا کے تے فیر چوہڑکانے، اچھا، بنیا سی اودوں کیمپ۔ کیمپ چوہڑکانے۔ ہاں، چوہڑکانے بہہ گئے۔ چوہڑکانے بہہ گئے۔ اوتھے رہے ڈیڑھ مہینہ تے ساڈے تے اسیں تے ٹرکاں چ آئے۔ اچھا، ٹرک۔ اپنا کوئی گھر دا بندہ اوتھے شہید تے نہیں ہویا کوئی؟ نہیں، نہیں، ایہہ اوتھے دو، گردت سنگھ تے اوہدا دھرمو منڈا، دو ہوئے سن۔ اچھا۔ ساڈا دادا کماد ای لک گیا بئی میرے پیسے پئے نیں 5000۔ اچھا، اچھا۔ ہنیرا پے گیا تے میں کڈھ لاں گا۔ اوہناں ساڈے گھر نوں ای اگ لا دتی پہلوں۔ اوئے ہوئے۔ فیر ایہہ پنڈ والیاں نے لائی سی کہ ہور؟ نہ، باہروں آئے۔ باہروں آئے۔ اسیں نکل گئے ساں۔ ہاں۔ اسیں سدھے لہندے نوں بھجے تے اسیں سدھے رنیکی جا وڑے۔ اپنا کھوہ اوتھے نال ای سی بالکل گردوارے دے۔ مسلمان کیہڑا سی تہاڈا یار بیلی جنہاں نال کھیڈدے او، کوئی ناں اک دا؟ ایہہ فقیریا مسلمان سالا سی بوٹا۔ بوٹا۔ اوہ آکھن بئی اسیں نا 15-20 سال ہو گئے نیں، اوہ سکھاں توں مسلمان بن گئے سی۔ اوہ فیر رہ گئے سن۔ تے باپو جی، ہن ایہہ دسو بئی تہانوں اوہ پنڈ ہالی یاد آندا اے؟ بڑا یاد آؤندا۔ میرا بھتریا رہ آ کے 2 سال ہو گیا۔ اک ایہدا منڈا تے میرا بھتریجا، چار منڈے گئے سن۔ دسیا نا اوتھوں کرم سنگھ دے پوترے۔ ہاں، بڑا اوہناں لاڈ پیار کیتا۔ بڑا چاء کیتا۔ فیر اوہناں نے مینوں نشانیاں دسیاں سن، جیہڑے جان جوگے نا اپنے پنڈ نالے وکھاؤ گے، نالے مل کے آواں۔ تہاڈے بھرا دا پتر اے جنہاں دے گھر گئے سن اوتھے مسلماناں دے؟ اوہ مسلماناں دا مینوں ناں تے نہیں آؤندا تے اوہناں پیار بڑا کیتا۔ تہاڈا ناں کی اے؟ محمد دین۔ چار۔ کی کی ناں؟ کی کی ناں اے اوہناں دا؟ اک دا ناں سی محمد دین۔ اچھا۔ شریف تے حنیف تے میں احمد دین، چار ہو گئے۔ تے والد دا ناں کی اے؟ باپ دا ناں آلہ دین۔ ٹھیک اے۔ کیہڑے پنڈ رہندے او؟ اموکے۔ ضلع کیہڑا اے؟ شیخوپورہ، تحصیل شیخوپورہ۔ کیہڑی برادری اپنی؟ کمیال نوں آکھیا، ذات گوندل۔ انڈیا تے پاکستان بنیا سی، علیحدہ ہویا سی، تے کنی تہاڈی عمر سی؟ اودوں میری وی 18 سال سی۔ 18 سال عمر سی۔ ہاں، اودوں میری شادی ہو گئی فیر۔ اچھا جی۔ سکھ گھر میں۔ سکھاں دے تہاڈے بیلی کیہڑے ہن جیہڑے ایتھوں گئے نیں؟ سکھ ساڈے سارے بیلی، اسیں کمیں چ ہوندے نا، ساڈے سارے بیلی سن۔ کیہڑا کیہڑا بیلی سی؟ اوہ ساڈی عزت کردے سن۔ ساڈے تے ساہ سوداگری اوہ طوطے سن۔ ساڑو کے تے اپنا سوداگری۔ ٹھیک اے۔ اوہ پنج چھ بھرا سن تے تیجو فوجو کے اوہ پاسے ہوندے سن۔ ٹھیک اے۔ تیجو کے تے فوجو۔ تے منگل سنگھ کے؟ منگل سنگھ ساڈا گوانڈھی سی تے سردارو گوانڈھی سی ساڈا۔ ٹھیک اے۔ سردار سنگھ۔ اوہناں دے کنے منڈے سن منگل سنگھ دے؟ اوہدے جیہڑے نا اپنا سردار بودی، ہاں، ہاں۔ اوہدے منڈے چھ ست سن۔ ٹھیک اے۔ ہاں۔ اوہناں دے ناں کی؟ اوہناں دا ناں کی، پتہ اے ناواں دا؟ اوہناں دا ناں مینوں یاد نہیں رہیا، ہن بھل گیا اے۔ ٹھیک اے۔ تے ہور شاہ جیہڑے نے شاہ؟ اک دا ناں جنگلی تے اک دا ناں جیتو سی، دوواں دا مینوں یاد اے۔ ٹھیک اے۔ اک دا وڈے ناں جنگلی تے نکا جیتو سی۔ ٹھیک اے۔ اوہ جدوں سکھ ہوئے گئے نیں نا، ہاں جی۔ اوہ ویاہ ویر جیہڑا جیتو اے نا، جی۔ اوہ ویر کی ویاہیا سی۔ ٹھیک اے۔ اوہ مکراوا لین گیا تے فیر اوہ اوتھے ہی رہیا تے اوتھے فیر ٹر گئے۔ واپس ہی نہیں آیا؟ ہاں، واپس ایتھے ٹر گئے تے۔ تے شاہ جیہڑے رہندے آ شاہ ایتھے؟ آؤن جان دے بن گیا تے فیر ایتھے ہی رہنا ہونا۔ جیہڑے شاہ رہندے آ شاہ ایتھے؟ جیہڑے شاہ رہندے، شاہ جیہڑے پپل کول گھر اوہناں دا ہیگا سی ڈیرا۔ کرم شاہ دا۔ ہاں جی۔ کرم شاہ دا راجا وی پیراں والی حویلی اے۔ ہاں جی۔ ہے نا بنے۔ ہاں جی۔ اوہ بیٹھک ہے۔ ہاں جی۔ ٹھیک اے، دسو، دسو۔ ہاں۔ اوہناں دا کی بارے پتہ اے تہانوں؟ کی؟ کرم شاہ دا پتہ اے؟ ہاں، پتہ میں دیکھیا، کرم شاہ دیکھیا۔ اوہدا پتر، بھتریجا گربخش سنگھ سی، اوہ میں دیکھیا۔ ٹھیک اے۔ اوہدا پتر فوجا سنگھ، اوہ ویکھیا، کپور سنگھ ویکھیا، اوہدا وڈا۔ ٹھیک اے۔ چھوٹا پتر سی کپور سنگھ۔ ٹھیک اے۔ اوہ وی ویکھیا۔ ٹھیک۔ کرم سنگھ شاہ وی ویکھیا۔ اچھا جی۔ کرم سنگھ شاہ سانوں تھاں دے کے گیا سی، حویلی جیہڑی پائی۔ اچھا، اچھا۔ ایہہ سانوں تھاں کرم سنگھ شاہ دتا سی۔ ٹھیک اے۔ ہاں۔ تے دوسرے جیہڑی مائی کردی سی، وپار کردی سی؟ کرم سنگھ شاہ نا، اوہدا پیو جوندے شاہ سی۔ اچھا۔ ہاں، اوہ میں سنی گل کرنا نا۔ ٹھیک۔ اوہدا پیو نا جوندے شاہ سی۔ ٹھیک اے۔ اوہ سارے کاروبار مڈھوں کردے سن۔ ٹھیک اے۔ ہاں۔ تے جیہڑی مائی کاروبار کردی سی؟ اوہ صنم سی۔ صنم؟ صنم گربچن دی ماں۔ اچھا۔ اوہ شاہوکار اوہ وی کردی سی۔ ٹھیک اے۔ ہاں، ناواں لاندے سی، اوہ کھتری رکھیا سی، اوہ ناواں انگوٹھا لا دیندا سی۔ صنم تے بڑے رہ گئے نیں اتھے۔ ٹھیک اے۔ کدی وی لوکاں نوں دیندی سی۔ تے یاد آؤندی، اوہناں دی یاد آؤندی اے؟ ہاں۔ اوہناں دے بیلی تہاڈے کیہڑے ہن ذرا؟ بہتے بیلی سن؟ بہتے بیلی ساڈے اوہ سن، طوطے تے فوجو تیجو کے۔ اچھا۔ تے اپنا جنہاں نال سی نا والیاں نال۔ ٹھیک اے۔ کرتار سنگھ بریار۔ ٹھیک اے۔ مولا بریار سی، آسا سنگھ بریار سی۔ اوہ راجے والے دے ہن۔ اچھا۔ ہاں۔ اوہ اودھر ٹر گئے نیں؟ ہاں، اوہ ٹر گئے نیں، اوہناں نال۔ تے اوہناں نال تسیں کم کردے او؟ اوہ جیہڑا نا بریار۔ ہاں جی۔ اوہ ساڈے پیسے وی نال گئے نا بریار والے۔ پیسے وی لے گئے نال؟ ہاں۔ اچھا، بیلی جی ہوئے فیر تہاڈے؟ مجھ وی دتی سی اک۔ اچھا۔ ہزار۔ اچھا۔ اوہ وی ساڈے پیسے وی بڑے دتے نیں اوہناں نے۔ ٹھیک اے۔ تے تہاڈے اوہنے ماڑے سن تے پیسے لین دین سی بابا۔ اوہناں نال کم کردے تسیں؟ اوہ میں کٹائی پاؤندے، کھوتے ہی سب لواندے سن۔ اچھا۔ ہاں۔ صحیح اے۔ ایہہ جیہڑا سب توں وڈا زمیندار اے۔ اچھا بھائی، سارے دن نہیں رہنے، اوہ ویکھ مخلوق نہیں اودوں، اوہ دن نال گڈیاں نے گڈیاں وڈھیاں۔ ہاں، قافلے قافلے وڈھے تے پتہ تو نہ جدوں تو آئے نیں۔ دھیاں لوکاں دیاں نہ کھوہ لیاں سکھاں، برا حال ہویا اے۔ پنڈ دا جیہڑا سب توں وڈا زمیندار کون سی، جیہدی بہتی مالکی کون سی؟ مالکی ایتھے سی، آہ پاسا نا آ۔ ہاں جی۔ ایہہ سی 8-8 مربع تے ست پلیاں، ست۔ ہاں جی۔ ایہہ جیہڑی اگے ویڈیو۔ ہاں جی۔ جیہڑا گنگا سنگھ ہے نا، ہاں جی، اوہ وی پورا اٹھاں مربیاں والا گیا۔ اچھا جی۔ اک لابھو ہے، بستی دا، اوہدا پیو دا ناں بستی سی۔ ٹھیک ہے۔ اوہ وی اٹھاں مربیاں دا کلا گیا۔ ٹھیک ہے۔ ہاں، تے دوجیاں دی ونڈی ٹنڈی ہوئی سی۔ تے منگل سنگھ دی بھوئیں جیہڑی سی نا، ہاں جی، اوہناں دی بھوئیں تھوڑی سی تے اوہ نا، اوہدا خاندان جیہڑا نا، ہاں جی، اوہ نمل توں بڑا گیا سی۔ اچھا۔ اوہ زمین منگل سنگھ واہوا بن گئی۔ صحیح ہے۔ فوجا سنگھ کس طرح دا بندہ سی؟ فوجا سنگھ کنج دا سی، فوجا سنگھ؟ ہاں؟ فوجا سنگھ۔ اوہ فوجا سنگھ کرم سنگھ دا پتر سی۔ تے اوہ کنج دا سی؟ اوہ کیہدا پتر سی؟ ہاں؟ کیہدا پتر سی اوہ؟ کرم سنگھ دا۔ کرم سنگھ دا۔ ایہدا پتر اک سریندر سنگھ سی، کچھ جان، سریندر سنگھ سی ایہدا۔ اوہدا منڈا ہے سرندر سنگھ؟ ہاں؟ سرندر سنگھ منڈا دا ہے سی؟ منڈا اوہدا پوترا آیا سی فوجا سنگھ دا۔ نہیں، نہیں، سریندر سنگھ، سریندر سنگھ۔ اوہدا منڈا سی سریندر سنگھ۔ ہاں۔ سریندر سنگھ ہے جیہڑا منڈا؟ ہاں، سریندر سنگھ۔ سریندر سنگھ ہے سی کہ منڈا دا؟ نہیں، نہیں، سریندر سنگھ ہے سی کوئی؟ فوجے سنگھ دا منڈا۔ فوجے سنگھ دا منڈا۔ ہاں، اوہدا نام مینوں یاد نہیں نا رہ گیا، نام مینوں بھل گیا نا۔ سریندر سنگھ سی اوہدا منڈا۔ اوہنوں جاندے او؟ اج the interview سنیا۔ جاندا ہاں، مینوں بھل گیا نا، یاد نہیں رہ گیا، چیتا نہیں رکھنا۔ ہاں، سریندر سنگھ، تہانوں وی، تہاڈا ناں نہیں جاندا، پر ہن جاندا ہے وی ساڈے ادھر ہے، ناں نوں وی بھل گئے نیں۔ ایہہ اوہ جنہاں دے 8 مربعے پیلی سنائی دسی ہے نا، فوجا سنگھ، ہاں جی، ایہہ اوہدا پتر ہے سریندر سنگھ۔ ٹھیک ہے۔ ہاں جی، ہاں جی۔ سریندر سنگھ۔ ایہناں دی کنی پیلی سی بھلا اوہناں دی؟ ہاں؟ اوہناں دی کنی پیلی سی؟ فوجے دی۔ فوجے دی۔ کنہاں دی؟ فوجے سنگھ دی۔ فوجا سنگھ دی پیلی اوہناں دی ہے چوتھی، اوہناں دا پیو دا کرم سنگھ شاہوکارا کردے سن نا۔ ہاں جی۔ اپنی کوئی چوتھی، اوہناں مل بھوئیں بے بڑی لوکاں کول 9 مربعے۔ 9 مربعے آہندے نیں جی اوہناں بے لئی۔ ہاں۔ اوہ سانوں آہندا سی۔ اچھا، ایہناں نے کہیا فوجے سنگھ دا گھر مسجد دے کول سی۔ فوجے سنگھ دا گھر کتھے ہے فوجے سنگھ دا؟ مسجد دے، مسجد دے کول دسیا اوہناں نے۔ ٹھیک ہے۔ مسیت دے نال لگدا نا کوٹھا۔ ہاں جی۔ اوہ گربچن سنگھ دا۔ گربچن سنگھ دا۔ کیہڑا؟ گربچن سنگھ دا سی مسیت دے نال کوٹھا۔ اچھا، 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 ٹھیک ہے۔ مال بڑا شہروں رکھیا سی، لکھیں لوکی مارن جاندے سن۔ اوہ کڑیاں وی لا کے وی بھانڈیاں نوں لین۔ اوہناں آہندا بھانڈا لا کے وڈا والا تے تاں والا نے پائی جانا۔ ہائے ہائے، کیا گلاں سن۔ اوہ اخلاص، ہن نہیں اخلاص۔ لیناں آہندے نیں بھانڈے لا دینیاں تے لسی لیناں لا دینیاں بھانڈیاں دیاں تے وڈا بھانڈا نال لسی پانی ساریاں نوں، ہیں۔ نال مکھن۔ اج لسی نہیں پنڈاں چ لبھدی ہے۔ نال مکھن دینا۔ مکھن، ہاں جی۔ فیر اوس ٹائم مذہب دی مجھ دا شیر ہوندا سی اوہناں دا۔ ہاں جی۔ تے حویلی اوہناں دے بنے ہوندے سی اوتھے۔ پپل کول؟ ہاں، پر پپل کول؟ ہاں، پپل کول۔ مال دا باڑا اوتھے سی اوہناں دا۔ اچھا۔ گھر نہیں سی اوہناں دا۔ ٹھیک ہے۔ تے گربخش سنگھ نے بنے کوٹھا ادھر پایا سی۔ بجلی والے آلے لا دے سی۔ ایہدا مال گھر سی۔ فیر اوتھے حویلی والی تے اوہ اوتھے لے گیا۔ ٹھیک ہے۔ گربخش سنگھ نے بھوئیں باڑی اکلے سی۔ ساریاں نوں بہتا بیلی کیہڑا سی؟ بڑا بڑا اوہ سوداگری کے توتے سن اوس پاسے۔ ٹھیک ہے۔ بریار آسو تے۔ ٹھیک ہے۔ اوس پاسے سی، ملا بریار سی۔ اوہ بہتے بیلی اوہ سن۔ اوہ نان جیہڑے سن یار نا، تے جیہدے نال سیری لگدا کرتار سنگھ سی۔ کرتار سنگھ نال کم کردے رہے، سیر کردے رہے او؟ ہاں۔ کرتار سنگھ نال سیر کردے رہے او؟ کرنا نہیں، کھوتے باہندے سن، بنے کٹے پاندے سن، واہی دا کیتی اودوں اوہدے نال رل کے۔ واہی ایہدے نال کردے سو؟ اودوں کیتی، جدوں گئے نیں اودوں کیتی تے ٹر گئے۔ ٹھیک ہے۔ اچھا، گردوارے جاندے رہے، اوتھے گردوارے چ گردوارا کتھے سی؟ گردوارا ایتھے پنڈ چ؟ کی کی ماحول ہوندا سی گردوارے اوس وقت؟ فوجاں والے ہے کہ نا اتر۔ ہاں جی۔ اوہ سجنا بنے بوہا کڈھیا، اوہ وڈا گردوارا سی۔ ٹھیک ہے۔ اک گردوارا اوہ پاسے تے گردوارے باہر ہے نا جنہاں دے۔ ہاں جی۔ اک گردوارا اوتھے۔ دو سن۔ تے جاندے او کدی اوتھے گئے او تسیں؟ بچے، تسیں کدی گئے سو کہ نہیں؟ کتھے؟ گردوارے۔ پتا نہیں کی جانا۔ نہیں، جدوں منڈیاں سرداراں دے نال مل کے، نہیں، جدوں بیلیاں نال جاندے نیں کدی؟ چھوٹے ہوندے۔ ساڈا کم کوئی۔ چھوٹے ہوندے کوئی نہیں گئے؟ اسیں گردوارے نہیں جاندے۔ نہیں، گردوارے نہیں جاندے۔ نہیں، جدوں چھوٹے ہوندے سی، کھیڈدے کھیڈدے۔ نہیں، کدی کھیڈدے گئے نہیں بچپن چ چھوٹے ہوندیاں؟ اوہ یار نا، اوہ گھر، اوہ نا بھائی دا گردوارا تے رکھے اوہنوں بھائی آہندے سن۔ اچھا۔ اوہ ہر ویلے اوہ پڑھدا رہندا سی نا، گرنتھ صاحب اوہناں دا، ٹھیک۔ کتاب۔ ہاں جی۔ اوہ حضرت پاک آکھن لگ گئے، اللہ دے ناں تے روز جا کے متھا ٹیک جائیں۔ ٹھیک ہے۔ اپنا حسین صاحب نوں۔ ٹھیک ہے۔ اوہ پڑھدا رہندا سی۔ ٹھیک ہے۔ بھائی جدوں اوہنوں بھائی تسیں نہیں کدی گئے اوتھے ویسے کھیڈدیاں کھوڈدیاں کتے؟ نہیں، اسیں کتے نہیں جانا۔ ٹھیک ہے۔ اچھا، ایہناں نوں پچھو کہ جس وقت اوتھے گردوارے کوئی چیز شرینی شرونی، کوئی میلہ شیلہ ہوندا سی؟ ونڈدے ونڈدے، شیواں وی ونڈدے ہن کہ نہیں؟ ہاں۔ کوئی شیواں وی ونڈدے گردوارے کہ نہیں اوتھے؟ اوہ گردوارے نا، ستارہ 8 میلہ لواندے سن۔ اچھا۔ ترے دن رکھدے سن۔ ٹھیک ہے۔ تے لنگر سارے پنڈ دے سکھ نا اکٹھا کر کے نا، ہاں جی۔ تے ترے دن دال تے مانہہ دے چھولیاں دے رہندے سن۔ ٹھیک ہے۔ تے ترے دن لنگر دیندے سن۔ صحیح ہے۔ سارے گھراں نوں دیندے ہن؟ اسیں کھاندے سن، لنگر کھاندے سن۔ لنگر کھاندے ہو؟ پچھو سوادی ہوندا سی بابا، مزیدار۔ چنگا ہوندا سی کہ ایویں ہوندا سی؟ سوادی سی۔ سوادی بناندے کہ ایویں بناندے ہن؟ واہوا سوادی ہوندا سی کہ نہیں؟ چنگا بڑا، دال واہوا کراری مصالحے والی ہوندی سی۔ دیسی گھیو پاندے وچ کہ نہیں؟ ہاں۔ گھیو دیسی پاندے کہ دوجا؟ گھیو کیہڑا پاندے وچ؟ اوہ گھیو دوجا ہوندا ہی کوئی نہیں سی۔ اچھا جی، ایہہ تے گل سنی نا۔ ہاں۔ دیسی پاندے ہن۔ حلوہ حلوہ وی نال ہوندا سی۔ حلوہ وی ہوندا سی کہ کلا دال ہی ہوندی سی؟ ایہدا گھیو دا تاں ناں ہی نہیں سی دوجے دا۔ اچھا جی۔ تے دال دے نال دوسرا ہوندا سی اوہ حلوہ؟ ہاں۔ حلوہ نہیں سی نال ہوندا؟ نہیں، حلوہ نہیں پکاندے۔ صحیح۔ ایہہ ٹھاکر دوارا پچھو، ہندوآں دا ہوندا اک ٹھاکر دوارا۔ ٹھاکر دوارا وی اک ہے سی جتھے مانواڑا نہیں بنیا سی۔ ٹھاکر دوارا ہے سی، ٹھاکر دوارا ایتھے؟ ٹھاکر دوارا ہے کہ ایتھے جے طالب شاہ رہندا۔ اچھا۔ ایہہ ہندوآں دا سی۔ ٹھیک ہے۔ تے کون وڈا کیہڑا ہندو کیہڑا رہندا ایتھے؟ ایتھے ٹھاکر دوارا سی، ٹھاکر رکھے سن۔ تے وڈا کون ہندوآں چ کوئی بندہ ہے سی بیلی تہاڈا؟ ایہناں نوں پچھو، ایہناں نوں پچھو جتھے مانواڑا بنیا اوہی ہے نا ٹھاکر دوارا۔ اوتھے۔ ایتھے نا ایہہ باہمن کھتری جیہڑے سن نا، ٹھاکر پوجدے سن۔ ہاں جی۔ سکھ نہیں سن پوجدے۔ ٹھیک ہے۔ ٹھاکر کیہنوں کہندے سن؟ ٹھاکر کیہنوں کہندے نیں؟ اوہ ٹھاکر پتھر دے گھڑے ہوندے سن، اساں ویکھے نیں۔ ڈھگے؟ اچھا۔ پتھر دے گھڑے ہوندے پتھر دے۔ پتھر دے بندیاں نوں بندے بنایا سن۔ اچھا، صحیح ہے۔ اوہ اوہناں نوں متھا ٹیکدے سن۔ اچھا۔ اوہناں دے ہندوآں دا تہاڈا بیلی ہے کہ نہیں کوئی؟ پتہ، ہاں۔ ہندوآں دا تہاڈا بیلی ہے کہ نہیں کوئی؟ کون؟ اوہناں نال وی کوئی کم شم ہے تہاڈا کہ نہیں؟ اوہناں دا مایا دار سی باہمن۔ ٹھیک ہے۔ اوہ سارا بڑا معتبر سی، سیانا بڑا سی۔ ٹھیک ہے۔ جو کتے ویاہ ہووے، ٹھیک۔ جو کتے چوم کڈھانی ہووے، ہاں جی۔ اوہنوں نال لے جاندے سن۔ ٹھیک ہے۔ باہمن، اوہ بڑا سیانا سی۔ ٹھیک ہے۔ اوہنوں نال، بابا معتبر سی بڑا، مایا دار اوہنوں آہندے سن۔ ٹھیک۔ اوہ آیا وی تے روپیے پٹ کے تے گیا مایا دار۔ اچھا۔ پاکستان بنن توں بعد کچھ نہیں۔ پاکستان بنن توں بعد؟ میں آپ پٹے سن اوہدے بھانڈے پنج۔ اچھا، کتھوں پٹے ہن؟ اوہدے گھروں گے۔ گھر دا کتھے سی؟ ہاں؟ گھر کتھے سی اوہدا؟ گھر اوہدا وچ جتھے نا رہندے نیں اوہ دوجے شہارپوری دے۔ ہاں جی۔ اوہ مسیت ہے نا جیہڑی؟ ہاں جی۔ اودھرلے۔ جی۔ اوہناں دروازے کر کے گھر سی، اوتھے اوہناں دا گھر سی۔ ٹھیک ہے۔ پاکستان بنن توں بعد آیا سی اوہ؟ ہاں، پنج بھانڈے دے پٹے سن۔ ٹھیک ہے۔ اک آہندا سی میری نا گاگے روپیاں دی نا، ہاں جی۔ پئی سی تے دروازے دے پار چ۔ ٹھیک۔ اوہ کوئی لے گیا، ایہہ رہ گیا۔ صحیح ہے۔ ہاں۔ تے مگروں فیر دو ہور آئے سن۔ ٹھیک ہے۔ ہاں۔ اوہناں دے لوکاں اندر جیہڑے سن نا، اوہناں لوکاں گوڈ کے اوہناں نوں ککھ نہیں لبھا۔ اوہناں نوں کوئی نہیں، اوہ لے گئے لوک۔ لوکاں اندر گوڈے بڑے، جیہڑا ایہہ سی نپیا اوہ لے گئے۔ صحیح۔ اوہناں نوں کوئی شے نہیں لبھی۔ رمضان لوہار۔ رمضان لوہار دا پتہ جے؟ رمضان لوہار۔ اوہ رمضان لوہار تے علی دا پیو سی تے رمضان۔ اوہدا کوئی پت پچھو کہ منڈے منڈے کوئی ہے کہ فوت ہو گئے؟ سارے نوں پتہ۔ محمد علی تے محمد دا سانوں وی پتہ ہے نا۔ اوہدی کنی کو عمر ہے؟ ہیں؟ اوہ فوت ہو گیا۔ محمد علی؟ ہاں جی۔ اچھا، بابے رمضان دا منڈا؟ علی محمد دا نام لکھیا۔ بابے رمضان دا منڈا سی علی محمد۔ بابا رمضان وی فوت ہو گیا۔ ہاں جی۔ اگوں اوہدا منڈا وی فوت ہو گیا۔ ہاں جی۔ اچھا، اگے آ جاندا ہے نبی بخش۔ نبی بخش، نبی بخش کیہڑا سی؟ منگل سنگھ، منگل سنگھ دے گھر دے لاگے۔ اوہ چاچے بابے دے بھرا سن، نبی بخش تے رمضان۔ اچھا۔ چاچے بابے دے بھرا۔ ایہہ دوویں فوت ہو گئے پچھوں؟ دوویں فوت ہو گئے نیں۔ اوہدا پتر راما تے خیرا سی۔ نبی بخش دا۔ ٹھیک ہے۔ دو اوہدے پتر۔ اوہناں دے کوئی ہے نیں منڈے؟ ہاں۔ اوہناں دے منڈے ہے نیں؟ ہاں، اوہناں دا خاندان ہے سی خاندان۔ نہیں، کوئی وڈیرا جیہڑا اوہناں رامے دے منڈے نیں آ جیہڑا، کی اوہدا ناں ہے؟ ہاں، اوہدا منڈا ناں بھل گئے۔ بڑا ناں جی پہلاں ہونا، کی اوہدا ناں ہے؟ چوکیدار مولا بخش ہیگا۔ ہور خیرے دا۔ مولا بخش ہے چوکیدار۔ مراثی۔ مولا بخش چوکیدار۔ مراثی۔ مراثی مولا بخش۔ مراثی تے میاں دے مال دے گیا مولا بخش۔ تے ہاں جی۔ مولا میراثی دے سی۔ ٹھیک۔ پیٹ خراب ہے، میاں دے مال وی بڑا وادھو۔ ٹھیک ہے۔ ہاں، اوہ مشیر گھراندا سی، خراب ہے میاں۔ پچھو ہیگے کہ فوت ہو گئے؟ اوہ ہے اوہناں چ کوئی؟ آ بڑا، اوہدا منڈا خراب ہے، جیہڑا مولوی دا، سیلو جیہڑا ٹاڈی رہندا، سیلو اوہدا ناں ہے۔ ایتھوں چل گئے نیں؟ اوہ ٹڈیاں نال رہندا، اوہ اپنا کم کردا پہلے۔ ٹھیک ہے۔ اوہ سیلو اوہدا ناں، اوہ ٹڈی رہندا۔ اوہناں سچیاں گلاں کردے نیں۔ آہو، نہیں، نہیں، صحیح ہے۔ چل گئے نیں ایتھوں؟ ہاں جی۔ ہاں جی۔ سمسے ڈھڈے چلے گئے۔ اچھا، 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 اچھا۔ ٹاڈیاں دے نال۔ ہاں جی۔ سمسا ڈھڈا نال ہے نا اوہدے۔ ہاں جی۔ تے ٹاڈیاں دے نال اوہناں چلے گئے۔ اچھا۔ گردوارے دے کول کھوہ ہوندا سی، اوہ کیہدا کھوہ سی؟ گردوارے دے کول کھوہ۔ گردوارے کھوہ ہوندا سی، کیہڑا کھوہ سی ایہہ؟ اوہ کیہدا کھوہ سی؟ گردوارے کول کھوہ ہوندا سی، کیہدا کھوہ سی؟ گردوارے کھوہی لوائی ساڈے اگے، بوہے دے اگے کھوہی لوائی ساڈے گردوارے۔ کیہنے لوائی سی؟ سکھاں لوائی سی۔ اوہ سریندر سنگھ دی سی۔ اوہ کیہڑے سکھ دی سی؟ نام نہیں، اوہ نہیں، اوہناں نوں یاد۔ ساریاں رل کے لوائی سی۔ ساریاں رل کے لوائی۔ لوائی سی گردوارے دے اگے۔ اوہناں کول تہاڈی ویڈیو اوہ جیہڑی ہے ویکھی ہے نا۔ گھراں محلہ جیہڑا اوہ توں وڈا۔ کجھ سوہنیاں، کجھ راج رہندے سن، کجھ ہور رہندا۔ کجھ وچوں ویچ گئے نیں اڈو اڈ۔ گردوارہ ختم ہو گیا میرا خیال، کیوں بھا جی؟ گردوارے دوویں ختم ہو گئے۔ ٹھاکر دوارہ جیہڑا اوتھے مانواڑہ بن گیا۔ ہن نہیں ہیگا مانواڑہ۔ مطلب کہ ٹھاکر دوارے دی جگہ تے مانواڑہ بن گیا تے گردوارے دوویں ختم، اوہ رہائشاں بن گئیاں لوکاں دیاں۔ ہاں۔ اچھا، تے باقی جیہڑا کھوہ تاں پورے گئے نیں۔ ہاں، کھوہ پورے۔ اچھا، صحیح۔ ہجے نہیں ہوئی، ہجے نہیں ہونی، ہجے نہیں، ٹائم ہے ہجے۔ تے ایہناں نوں پچھو، کوئی اپنے سنیہا دے دیو جیہڑے تہاڈے نال سنیہا دینا ہے کہ تہاڈا ایتھوں دا انڈیا رہندا ہے بیلی تہاڈا، اوہنوں سنیہا دے دیو اپنا۔ اوہ تہاڈی ویڈیو سن جیہڑا انڈیا رہندا ہے، اوہنوں بیلی اپنے نوں سنیہا دے دیو اپنا کوئی۔ اوہ مینوں یاد، اوہ مر کھپ گئے ہون گے۔ اوہ جیوندا ہے۔ اوہناں نوں سارا یاد ہے تہاڈا۔ آہ ویڈیو وی دکھائی تے۔ اوہناں نوں تہاڈے آئے نہیں پوترے، سارا کجھ تہانوں جاندے نیں اوہ، سارا کجھ دسدے نیں۔ کوئی دسو اوہناں نوں اپنا۔ کوئی سلام سلوم یا کوئی حال وال۔ بیلی دے نال اوہ کرتار سنگھ دا پتر۔ ٹھیک ہے۔ ہاں۔ اوہ کوئی سلام سلوم دینی دے دیو۔ دوجا بریار سی، مولا بریار تھا۔ اوہناں سامنے مولا بریار۔ ہاں۔ بس اوہ مر گئے وڈے، بس اپنے بریار سی۔ اوہ نانکی دے سارے بریار آئے ہوئے سن۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے اوہناں نوں سلام تاں دے دیو، کوئی دینی جے۔ تے سوداگری سی، سوداگر سنگھ، سادھو سنگھ۔ ہاں، پالی سنگھ، اوہ اوہناں نوں شاہ صاحب نوں لکھ دیو۔ ٹھیک ہے۔ اوہ پنج بھرا سن۔ ٹھیک ہے۔ ہاں، تہاڈا دل کردا اپنے یاراں نوں ملن نوں؟ یاراں نوں ملن دا دل کردا جے؟ میں اوہناں نوں ملن دا دل کردا یاراں نوں؟ اوہ یاراں نوں ملن دا دل تے کردا ہن۔ انڈیا ٹر گئے نیں۔ اوہ ٹر گئے۔ جی۔ مر کھپ گئے، اوہنے بیٹھے نیں ہن۔ ساتھوں وڈے سن اوہ۔ تہاڈے توں وڈے سن سارے؟ ہاں۔ اچھا۔ ایہہ سادھو ڈوگر آیا۔ ٹھیک ہے۔ اوہ جا وزیر ماٹے کھڑا آیا۔ ٹھیک ہے۔ باہمن، اوہ جا مینوں اپنی پتہ کرن دی زمین گھٹ گئی سی تے۔ ٹھیک ہے۔ ساڈا ڈیرہ نا، ہاں جی۔ اوہ تے باہمناں دی زمین سی۔ ٹھیک ہے۔ اوہ زمین گھٹ گئی تے اوہ آیا سی۔ اچھا۔ وزیر باہمن۔ اوہ پتہ کر کے لے گیا اپنا، باہر ہو گیا۔ ٹھیک ہے۔ میں جی بابا جی دا بیٹا ہاں جی، سب توں چھوٹا۔ ناں میرا سلیم عباس ہے۔ بابا ہوراں نال رابطہ کرنا ہے، نمبر لکھ لو، 0345 6318463۔ واٹس ایپ نمبر ہے 6318463۔ بابا جی تہانوں بڑا یاد کردے جی انڈیا نوں۔ اوہناں ساریاں دے ناں لے نیں جی۔ جدوں آؤ تسیں رابطہ کر سکدے ساڈے نال جی، بابا نال تہاڈی ملاقات کرائے۔ ماشاءاللہ بابا جی تہانوں سارا کجھ جاندے نیں، ساریاں گلاں کیتیاں اوہناں نوں۔